پیر فیض الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے سن سب تینوں دسدا پیا جے نبی تک پہنچنا ہی صدیق دے قدم چومنے پینے امر بھائی ساپاں دا صدیق اڈی ہٹا ڈنگ نہ کھا زہر نہ چڑھا تے یار نوں جگا عقل آندی اے ایڈی دبا تے ڈنگ تے ڈنگ کھا تے یار نوں سوا تے رب نوں منا او آندا میرے منہ چ زہر اے آپ فرماندے میری چولی چ کملی والا اے انہیں آکھے میں بڑا دکھ ہاں انہیں آکھے چولی چ سکھ اے اپنے برے تر لے کیتے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے سب رو کے آندا ہے میں آسے آسے شیر اور پڑھ لیو مالی باغ نہیں ویکھن دیندا آیا جدوں بہار ہائے آیا جدوں بہار سر
ننگا ہوندا تے ماں مرے کر وے اجڑ جاندا جے میلا اے مر جاندے جدو ویر محمد اجڑ جاندا جے میلا سگ جگ بیلی ان بیلی بی بیلی سجنا پاک محمد بخشا یہ سنجی پئی ہوے اے مالی بار نہیں وے کنتے ہندا آیا جدو بارا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سب آ گیا انہیں ڈنگ مارے صدیق نے اڈی ڈبائی زہر چڑھیا صدیق اکبر دی اکھاں چوں آنسو آئے صدیق کی ہویا حضور پیراں چ ناگ ہے ڈنگ لایا ہے فرمایا فکر نہ کر یہ دکھ تیرے پیراں چ سکھ تیری چولی چ لیا میں اپنا لوابے دہن مبارک جڑا کوڑیاں کھواں چوے تے مٹھیاں کر دیندا ٹٹی ہوئی اڈی نو لگے تے ہڈی جڑ جاندی او جڑا نکلی ہوئی اکھ نو ٹھیک کر دیندا ہے آ میں تیری اڈی تے لا دینا ادھر جدو لو لگی تے ویکھیا نبی کوئی نہیں علی ہے نبی پاک کتھے نے